جی، بسم اللہ۔ ہر قدم اتے تقدیر خدا دی مینوں جال ازمائش دا پائی رکھیا اے۔ میں وی اپنے صبر دا قائل ہو کے سجناں نوں ظرف وکھائی رکھیا۔ وکھائی رکھیا اے، کیا بات ہے سر۔ تے ہر سجن دی نظر چوں ڈھہہ جاوے۔ ہاں۔ ہر سجن دی نظر چوں ڈھہہ جاوے، وس اپنا غربت لائی رکھیا اے۔ او بھاویں یوسف ڈھیر غریب ہاسوں، مینوں سجناں ہتھاں اتے چائی رکھیا۔ چائی رکھیا اے، کیا بات ہے سر، بہت خوب، واہ۔ تے اس نہیں جاتا تاں کی ہویا؟ ٹھیک اے۔ اس نہیں جاتا تاں کی ہویا؟ گل ذہن وچ پاونی کوئی نہیں۔ جی، جی۔ چنگی نبھی ہوئی پچھلیاں ویلیاں دی، اوہدے نال ونجاونی کوئی نہیں۔ تے خوددار ہاں لیک ضمیر اپنے نوں، خوددار ہاں لیک ضمیر اپنے نوں، آکھے کسے دے لاونی کوئی نہیں۔ بالفرض نہ یوسف نبھ سگیم، او اگاں سنگت بناونی کوئی نہیں۔ کیا بات ہے، بہت نکی نکی گل توں رسیا کر، اساں روز مناونا کوئی نہیں۔ نہ نکی نکی گل توں رسیا کر، اساں روز مناونا کوئی نہیں۔ ساڈے وانگوں نیویاں ہو ہو کے کسے وقت نبھاونا کوئی نہیں۔ اور جیہڑے سنگت توں تینوں گمراہ کردے نیں، اوہناں بھارا چاونا کوئی نہیں۔ وت یوسف نہیں تیری گل سننی، ہتھیں ویلا آونا کوئی نہیں۔ سر، کیا بات ہے، بہت خوب۔ ہوویں خیر مسافر سفراں وچ، ہتھ کمدے یار اٹھائے چا۔ ہوویں خیر مسافر سفراں وچ، ہتھ کمدے یار اٹھائے چا۔ کنڈ جاں تائیں سجن دی دسدی رہی، اوس راہ تے نین ٹکائے چا۔ تے جداں اوہلے ہو گیا اکھیاں توں، جداں اوہلے ہو گیا اکھیاں توں، ایہا رو کے وین الائے چا۔ ہے بہتر یوسف نکھڑن توں، او ساہ رب دی ذات مکائے چا۔ بہت خوب، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیتی غلطی بھل اچ کھیڈ بیٹھاں، پٹھی پیار دی مینوں شطرنج پے گئی۔ اللہ، کمال ہے۔ اچھا۔ کیتی غلطی بھل اچ کھیڈ بیٹھاں۔ تسی لفظاں دے عاشق ہو، ذرا توجہ کرنی۔ بسم اللہ۔ کیتی غلطی بھل اچ کھیڈ بیٹھاں، پٹھی پیار دی مینوں شطرنج پے گئی۔ ستا پیا ہم وصل دی سیج اتے، اتوں ہجر دی یار کلنج پے گئی۔ تے فقرہ قابل غور ہے۔ بسم اللہ۔ میری جھولی ستے دلبر تے، میری جھولی ستے دلبر تے، میتھوں بے وس ڈھٹھی ہوئی ونج پے گئی۔ اس جاگ کے یوسف جھڑک دتی، اوہدے مکھ تے روندیاں ہنج پے گئی۔ واہ، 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 واہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بیٹھا شام ویلے ہو فجر گئی اے۔ بیٹھا شام ویلے ہو فجر گئی اے، اک لحظہ وی اکھ لائی نہیں۔ بے شک۔ اوہدے ہجر دیاں تکلیفاں توں میری بالکل نکلی ساہی نہیں۔ تے ہو سکدا اے یوسف سینہہ پواں، ہو سکدا اے یوسف سینہہ پواں، رہی سیت غریب دی جائی نہیں۔ اکھیں ہنجواں وچ مصروف رہیاں، نیندر دی واری آئی نہیں۔ کیتی اے قدر محبتاں وچ، میں سیر تماشا بنیا۔ جی، جی۔ انج گھٹی اے قدر محبتاں وچ، میں سیر تماشا بنیا۔ تائیوں پیراں ہیٹھ لتاڑیا ہئی، میں آپ پتاشا بنیا۔ تے جداں حد ٹپ لئی اوداں بندیاں دا، جی۔ جداں حد ٹپ لئی اوداں بندیاں دا، بڑا خوب تماشا بنیا۔ او تیرے پیار دی خاطر یوسف سائیں، رنگ روڑھ کے باشا بنیا۔ سر، خدا قسم، کمال ہے، واللہ۔ توں شکی ہیں، شک تے قائم رہیا ہیں، اسی پک دی سیدھ نہ چھڈی۔ جی، جی۔ بہت خوب۔ توں شکی ہیں، شک تے قائم رہیا ہیں، اساں پک دی سیدھ نہیں چھڈی۔ جی۔ گل کیتی آہی تگدیاں ساہ توڑی، اتھوں تک دی سیدھ نہیں چھڈی۔ کمال۔ آہدا پتہ نہ توں قائل ہیں باطل دا۔ اچھا۔ او اساں حق دی سیدھ نہیں چھڈی۔ تائیں یوسف منزل مل گئی ہے، اساں نک دی سیدھ نہیں چھڈی۔ کمال، بہت خوب۔ میں رسن دے جتن ہزار کیتن، دلوں ہریا لاپرواہ نہیں۔ کمال۔ میں رسن دے جتن ہزار کیتن، دلوں ہریا لاپرواہ نہیں۔ جی، جی۔ سد مارن منتاں ہاڑیاں دے، اس ویکھیا پھیر نگاہ نہیں۔ کمال ہے۔ یار سائیں یوسف وانگ نبینیاں دے۔ اچھا۔ سائیں یوسف وانگ نبینیاں دے کسے پاسیوں دسدا راہ نہیں۔ واہ، واہ، واہ۔ تے ہر ساہ تے سجن دا ناں لکھیا اے، ہن چھڈاں تے اوندا ساہ نہیں۔ کمال، کمال، بہت، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت۔